سورہ احزاب دے اندر ارشاد فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے ایمان والےو اللہ دے کولوں ڈر جاؤ، سیدھی اور صاف گل کرو۔ رب دا قرآن ہے، 76 نمبر آیت ہے سورہ احزاب دی۔ فرمایا ایمان والےو اللہ دے کولوں ڈر جاؤ، سیدھی اور صاف گل کرو۔ رب ذوالجلال ارشاد فرماندے پین اللہ کولوں فرمایا میرے کولوں ڈر جاؤ، ایمان والےو سیدھی اور صاف گل کرو۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ جدوں صبح ہوندی ہے جسم دے سارے اعضاء جڑے نے زبان نو کہندے نے ساڈے معاملے دے اندر ذرا خدا دا خوف رکھی، جے تو سدھی ہو گئی تا اسی بھی سدھے ہو جاواں گے، یعنی اگر تو درست رہی اسی بھی ٹھیک رہواں گے۔ جسم دے اعضاء زبان نو صبح دے وقت یہ گل کہندے نبی پاک دا فرمان عالی شان ہے۔ ایک اور فرمان سماعت فرماؤ، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے حضور دی بارگاہ دے اندر حاضر نے عرض کر دیں سیدی یا رسول اللہ نجات دی صورت کیے، نجات کس طرح ہے؟ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی زبان نو قابو دے اندر رکھو، فرمایا تیرا گھر تیرے لئی کافی ہو جائے، تے اپنی غلطی تے آنسو بہا، ایک زبان نو قابو دے اندر رکھ، یعنی زبان دا صحیح استعمال کر۔ دوسرے نمبر تے ارشاد فرمایا اپنے گھر نو کافی سمجھ، فضول کسی دے کول نہ بیٹھ، جدو فضول مجلس دے اندر بندہ بوے گا کوئی نہ کوئی گل اس دی زبان تو صادر ہو جائے گی، کوئی نہ کوئی گل زبان چو نکل جائے گی۔ حضور نے فرمایا زبان قابو وچ رکھ۔ صحابی نے پوچھیا نجات کس طرح ہے؟ نجات دی کی صورت ہے؟ فرمایا زبان قابو دے اندر رکھ، اپنے گھر رہے۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا اپنی غلطیاں تے آنسو بہا۔ حضور نے یہ نجات دا طریقہ بیان فرما دیتا ہے۔ ایک اور حدیث سماعت فرماؤ، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ عظیم صحابی رسول جنہاں نال نبی پاک نو بڑا پیار ہے، سرکار فرمایا معاذ میں تیرے نال پیار کردا ہوں۔ او عظیم صحابی رسول حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چرز کر دین حضور اعمال دے وچوں سب تو زیادہ افضل عمل کیڑا ہے؟ یعنی اعمال دے وچوں سب تو زیادہ فضیلت والا افضل عمل کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا زبان دی حفاظت یہ سارے عملاں دے وچوں بہترین یعنی عمل ہے۔ محبت نال کہہ لو سبحان اللہ، زبان نال سبحان اللہ بھی کہنا چاہیے، اللہ دا ذکر بھی کرنا چاہیے۔ یہ زبان جو اللہ دی نعمت ہے چنگے طریقے نال اس دا استعمال ہونا چاہیے۔ ایک اور روایت سماعت فرماؤ، اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اپنے داڑاں دے درمیان اور لتاں دے درمیان والی چیز، یعنی داڑاں دے درمیان والی ایک اور لتاں دے درمیان والی دو، فرمایا نہ دوواں چیزاں دی ضمانت تسی دے دیو۔ اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے جنت دی ضمانت میں رب ذوالجلال دے دینا۔ حضور نے فرمایا انہاں دوواں چیزاں دی ضمانت تسی دے دیو، جنت دی ضمانت میں رب ذوالجلال دے دینا۔ حضور علیہ السلام دا فرمان عالی شان ہے۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے زبان دے متعلق اللہ دے محبوب دیاں بے شمار حدیث نے جنہ دے اندر
اللہ دے محبوب علیہ السلام نے زبان دے متعلق سمجھایا ہے۔ حضرت عبداللہ ابن عباس اس روایت دے راوی نے جدو آدم علیہ السلام نو اللہ نے زمین تے بھیجیا اپنی اولاد دے اندر ایک موقع تے تشریف فرمانے پوتے پوتریاں دوتے دوترے یہ سارے تشریف فرمانے تے وچ آدم علیہ السلام نے ساری اولاد گلاں کر دی پئیے تے آدم علیہ السلام چپ کر کے بیٹھے ہوئے نے۔ آپ دی اولاد دے وچوں جوان بول کے کہندے اے بابا جی آدم علیہ السلام اسی بول رہے ہوں تسی کیوں نہیں بول رہے؟ فرمایا بچیو جدو مینوں اللہ نے زمین تے بھیجیا زمین تے اتاریا تے میرے کولوں عہد لیا کہ آدم گفتگو کٹ کرنی ہے کم گفتگو کرنی ہے، اس واسطے میں چاہنا واں ہن اللہ دے حضور جاواں تے اس عہد تے پابند رہ کے اللہ دے حضور حاضر ہوواں، زیادہ گفتگو اس لئی نہیں کردا اللہ نال عہد کر کے آیا اس واسطے یہ جڑی زبان ہے اس دا صحیح استعمال ہونا چاہیے۔ زبان نال گفتگو ہوئے تے چنگی ہوئے نہیں تے خاموش رہنا چاہیے۔ نبی پاک دی ایک اور روایت حضور دا فرمان سماعت فرماؤ بخاری شریف دے اندر عظیم اور آخری روایت اور معتبر ترین روایت حضور فرماندے نے دو جملے ایسے نے جڑے میزان دے اوپر بڑے ہلکے نے، یعنی فرمایا دو جملے ایسے نے جڑے زبان دے اوپر بڑے ہلکے نے لیکن میزان اللہ دی تکڑی دے اوپر بڑے بھاری نے۔ زبان لئی ہلکے نے جدوں رب دے ترازو دے اندر انہاں دو جملیاں نوں تولیا جائے گا فرمایا بڑے وزنی نے۔ اصحاب عرض کردے نے حضور کیڑے؟ فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اے بولنے جتا بڑے ہی ہولے نے لیکن اللہ دے ترازو وچ بڑا وزن رکھ دے نے۔ زندہ باد زندہ باد۔ بولن دے اندر تاں فرمایا بڑے ہلکے نے لیکن اللہ دے ترازو دے اندر بڑا وزن رکھ دین۔ اللہ دے محبوب علیہ السلام دا یہ فرمانے علی شان ہے، پڑھدیاں رہنا چاہیے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ یہ بڑی فضیلت والی تسبیح ہے، اکبر صاحب بڑی عظمت والی تسبیح ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اگر اس دن اضافہ کر لیا جائے اور برکت ہے۔ استغفر اللہ یہ بھی اضافہ کر لو، روز 100 واری جڑا بندہ پڑھتا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ انہاں جملیاں دے متعلق دا پہلے حضور دا فرمان دس چکے ہوں کہ اللہ دے ترازو دے اندر بڑا وزن رکھ دینے جملے۔ اگلی بزرگان دین دا اقوال اور فرامین سن لو، جڑا بندہ کثرت دے نال روزانہ ایک تسبیح کردا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم استغفر اللہ، ایک 100 واری پڑھدا ہے اللہ دے تے رزق دے دروازے کھول دیندا ہے۔ پڑھن دے اندر شک ہو سکتا ہے، اللہ دی عطا دے اندر شک نہ سمجھ لینا۔ اے جملے بڑی عظمت ڈالن، حدیث پاک دے اندر آندا ہے 5 چیزاں میزان دے اوپر بڑیاں بھاری نے، 5 چیزاں میزان تے فرمایا بڑا وزن رکھ دیاں، اللہ دے ترازو دے اندر بڑا وزن رکھ دیاں۔ پہلے نمبر تے فرمایا سبحان اللہ۔ اے جملے سبحان اللہ جڑی اسی ادا کر دیاں سبحان اللہ اے میزان تے بڑے بھاری نے۔ ایک باری ذرا دب کے کہہ لو سبحان اللہ، پیار نال کہہ لو ذرا سبحان اللہ۔ ہوگی صاحب بھی کئی جمعہ تو بعد زیارت کرائی ذرا دب کے آخو سبحان اللہ۔
یہ جملے میزان تے بڑے بھاری نے حضور دا فرمانے علی شان ہے نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ایک نمبر پہل نمبر تے حضور ارشاد فرمایا سبحان اللہ اللہ دے ترازو دے اندر یہ جملے بڑے بھاری نے دوسرے نمبر تے ارشاد فرمایا الحمدللہ یہ بھی میزان تے بڑے بارے نے تیسرے نمبر تے فرمایا لا الہ الا اللہ یہ بھی میزان دے اوپر بڑے بھاری نے چوتھے نمبر تے فرمایا اللہ اکبر یہ بھی اللہ دے میزان دے اندر یہ جملے بڑے بھاری نے پنجویں نمبر تے حضور فرمایا کسے دا بچہ فوت ہو جائے تے وہ صبر کرے اللہ دی رضا نو مننے صبر کرے یہ صبر بھی میزان تے بڑا بھاری ہے یہ پانچ چیزاں ایک روایت دے اندر بیان کیتیاں زبان نو عادی بنا لو اللہ دے ذکر داؤ سبحان اللہ کہن داؤ ماشاءاللہ کہن داؤ اللہ اکبر الحمدللہ لا الہ الا اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم انہاں تسبیحاں دا زبان نو عادی بنا لو ایک روایت دے اندر آندا ہے ایک بندے دی میدان حشر دے اندر بخشش ہو جائے گی پوچھے گا مولا تیرے کم شک نہیں میں تا گناہگار ہاں آواز آئے گی ایک رات سیڈ بدلن لگیاں تو میرا ذکر کیتا سی میرا نام لیا سی آج تیری بخشش سمل دی وجہ تو ہو گئی ہے اس قدر برکات نے اللہ دے ذکر دے اندر اتنیاں برکتاں نے اتنی عظمتاں نے کیوں اسی پھر اللہ دے ذکر تو دور ہاں کیوں ساڈیاں زباناں کیوں نہیں اسی سمجھ دیں کیوں نہیں اللہ دے ذکر وال ساڈیاں زباناں مائل ہوندیاں کیوں نہیں توجہ کر دے سانو خیال کرنا چاہیے اج اس زبان دے غلط استعمال دی وجہ تو گھراں دے اندر فساد محلیاں دے اندر فساد شہراں دے اندر فساد ملکاں دے اندر فساد اس زبان دے صحیح استعمال نہ ہون دی وجہ تو بھائی بھائی نال جھگڑ دے وجہ کی یہ زبان تو صحیح جملے ادا نہیں ہوندے یہی زبان ماں باپ دیاں گستاخیاں لئی وی بندے استعمال کر دیں اسی زبان دے نال ماں باپ دی توہین کر دیں اے ہو جے جملے استعمال کر دیں ماں باپ دی جڑی عظمت دے لائق نہیں ہوندے اللہ کے قرآن کہندا ہے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما کہ ماں باپ دے سامنے اف بھی نہیں کہنا لیکن آج اسے زبان نال بندے ماں باپ نو گالاں کر دیں جملے کر دیں اچھی آواز نال ماں باپ دے اگے بول دیں یہی زبان بھائیاں نو آج بھائیاں تو جدا کر رہی ہے اسے زبان دا غلط استعمال بہناں دا دل توڑ دی پئی ہے اسے زبان دا غلط استعمال خانداناں دے اندر لڑائی دا سبب ہے اسے زبان دا غلط استعمال کاروبار نو تباہ کر جاندے اسے زبان دا غلط استعمال علاقیاں دامن تباہ کر جاندے سالاں دی دوستی اسے زبان تو چند جملے غلط نکل جان منٹاں دی اندر ختم ہو جاندی ہے اسے زبان تو جملے ادا کر دیں بندے بندیاں دا دل توڑ جاندے اسے زبان دے غلط استعمال دی وجہ تو بندے بھائیاں نو سکیاں بھراواں نو ناراض کر لیندے اس زبان دا صحیح استعمال کرنا چاہیے فاخرانہ جملے آکڑالے جملے زبان تے نہ لے کے آؤ رومی کشمیر میاں محمد بخش صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے تو مٹی دا برتن بندے آ تو مٹی دا برتن بندے آ تے آخر ایک دن بھجنا نیواں ہو کے ڈنگ ٹپا لے تے چھڑ دے اچا گجنا
میں لبن ٹریا تے برا لبانا کوئی جد میں اندر چاہتی بائی تے میتھوں برا نہ کوئی اس زبان دا صحیح استعمال ہونا چاہیے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. کون عبداللہ ابن مسعود؟ عظیم صحابہ کرام دے اندر جڑی استیدہ شمار ہے او عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے اگر اس جہان دے اندر کوئی چیز قید کرن والی ہے اس دنیا دے اندر اس زمین تے اگر کوئی چیز قید کرنے والی ہے فرمایا او زبان ہے جس نو قید کر دینا چاہیے جس نو بند کر دینا چاہیے. یعنی اس زبان تو اتنے خطرات نے. صحابی رسول دا قول ہے اس صحابی دی دوسری روایت انہاں حضور دی بارگاہ دی اندر عرض کیتا سیدی یا رسول اللہ سارے عملاں دے وچوں بہترین عمل کیڑا ہے؟ حضور نے فرمایا پہلے نمبر تے والدین دے نال حسن سلوک ماں باپ دے نال چنگا سلوک کرنا بہترین عمل ہے. حضور دوسرے نمبر تے حضور نے ارشاد فرمایا نماز نو وقت تے پڑھنا نماز نو ٹائم تے پڑھنا یہ بہترین عمل ہے سارے عملاں دے وچوں چنگا عمل ہے. تیسرے نمبر تے حضور نے فرمایا اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا کہ تیری زبان تو مسلمان محفوظ ہون یہ سب تو بہترین عمل ہے. یہ اللہ دے محبوب دا فرمان ہے. ایک اور روایت سننا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے سرکار نے فرمایا افضل مسلمان لوگ ہے جس دی زبان اور ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہوئے وہ بہترین مسلمان لے بڑا چنگا مسلمان ہوئے. یعنی جس دی زبان تو دوسرا مسلمان محفوظ ہوئے. آج ایسے زبان دے نل بندے گالاں کر دیں غور نہیں کر دے گالی کڈنا گناہ ہے. مسلمان صاحب ایمان نو گالاں کر دیں مسلمان نو گالاں کر دیں لانتا پاندیں لانت تا غیر مسلم دے اوپر بھی نہیں ڈالنی چاہیے. لانت تو منع کیتا گیا ہے. آج لانتا ڈال دیں اپنی اولاد نو لانتا ڈال دیں. کاروبار اتھے بہ کے رزق حلال کما دیں اتھے بہ کے لانتان زباناں دے اوپر جاری ہے. فرمایا لانت اگر غلط کیتی جائے پلٹ دیے اس بندے وال جنہیں لانت کیتی ہوندی ہے پلٹ کے دے والی آ جاندی ہے. اس لئے یہ بھی زبان نال گناہ کیتا جاندہ ہے. جھوٹ زبان نال بولیا جاندہ ہے کبیرہ گناہ ہے. جھوٹ جدو بندہ بول دے او دے منہ دے وچوں اتنی بدبو نکل دیے فرشتے دور ہو جاندے اس بندے تو دور ہو جاندے. لیکن زبان زد عام ہے جھوٹ نو اج سمجھے آئی نہیں جاندہ. ایسے زبان دے نل غیبت کیتی جاندی ہے کبیرہ گناہ ہے. زبان دے نل چگلیاں کیتیاں جاندیاں آج بندے غور نہیں کر دے آج بندے توجہ نہیں کر دے. اس زبان نل بہت زیادہ گناہ کیتے جا رہے ہیں. معاشرے دے اندر ذرا نظر دوڑا کے دیکھو کتنے گناہ جڑے زبان دے نل وبستہ نے. ایسے زبان دے نل دل توڑے جان دل تانے مار مار گلاں کر کر کے. یہ زبان اللہ دی نعمت ہے اس دا مقصد ہے نہیں یہ دا غلط استعمال کریں دیر والی ذات رب ذوالجلال دیے. اس زبان نل اللہ دے قرآن دی تلاوت کریا کر اس زبان نل درود پاک پڑھیا کر اس زبان نل تسبیحات استغفار چنگی گل کریا کر اس زبان دے نل اچھی بات کریا کر اس زبان نل چنگیاں چنگیاں گلاں انسان نو کرنیاں چاہیے برائی تو بچنا چاہیے ورنہ تا زندگی عارضی ہے پتہ بھی نہیں لگنا کس طرح زندگی گزر جائے گی تے زندگی دی شام پہ جائے گی اللہ دی حضور پیش ہونا پہ جائے گا رب دی بارگاہ دی اندر حاضر ہونا پہ جائے گا. ایک بھائی دی فرمائش ہے فکر
آخرت دے اشعار پڑھ لینے ہو اس مناسبت دے نالی نے فکر آخرتی موضوع ہے کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی دی اخیر ہو جائے جان والیاں نو توجہ رکھنی چاہیے اے جنازے رہن والیاں نو پیغام دین دین کہ زبان دا صحیح استعمال کرو تسی بھی آ جاؤ گے چنگے عمل کر لو اس جہان نال ایک نہ ایک دن ساریاں جانے قبرستان دے اندر کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے بھائی فضل عباس صاحب دی بھی فرمائش ہے لیکن ایک موضوع ہوندا ہے اس لیے پچھلیاں جمعیاں تو پوری نہیں کر سکیا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا اسی مسافر اگر سمجھیے تے زبان دا صحیح استعمال کریے چنگیاں کمالے پاسے زبان نو لا لیے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا ہوا آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا ہوا اور وہ رونق کی صورت میں گزرا جہاں یعنی جتھوں جتھوں بندہ ٹھاٹ باٹھ نال جنہ محلیاں چو گزردا ہے ایک دن انہاں بازاراں چی جنازہ گزرے گا اٹل فیصلہ اللہ رب ذوالجلال دا کیونکہ موت آ کے رہنی ہے وہ رونق کی صورت میں گزرا جہاں انہی رستوں پہ اس کا جنازہ چلا وہ رونق کی صورت میں گزرا جہاں انہی رستوں پہ اس کا جنازہ چلا درو دیواروں دیے بہرو برو دیے کندھوں پہ جب وہ روانہ ہوا یہ ساریاں نل وقت آنا ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یہ زبان بڑے گناہ کر دیے سب تو قیمتی سرمایہ انسان دا ایمان ہے ایمان کیے اللہ رسول دیاں گلاں تے یقین اور کامل ایمان رکھنا لیکن یہ زبان دا غلط استعمال ایک جملہ اگر زبان چو ایسا نکل جائے کہ اللہ دی بارگاہ دی اندر پکڑ ہو جائے تے انسان دا ایمان ضائع ہو جاندہ ہے پڑھیاں نمازاں رکھے روزے ضائع کر بیندہ ہے ایک جملے دی وجہ تو اتنا حساس مسئلہ ہے زبان نو سنبھالنا اتنا ضروری ہے ایک کی جملہ زبان تے آیا ہے گھر تباہ کر دیں دیئے اے ہوئی زبان اس نے طرح کوئی جملہ زبان تے آئے تے ایمان بھی ضائع ہو جاندہ ہے اللہ دی شان دے منافی رسول پاک دی شان دے لائق جڑے جملے نہ ہون اگر زبان تے آ جان تے انسان دا ایمان ضائع ہو جاندہ ہے تقدیر دے مسئلے تے ایک دن اصحاب گفتگو کر رہے ہیں حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے نبی پاک دی آمد ہو گئی سرکار دا چہرہ مبارک سرخ ہو گیا ودھوہا والا چہرہ انج سرخ ہویا حدیث پاک دے جملے جویں انار نچوڑیا جاندہ ہے انج چہرہ مبارک سرخ ہو گیا فرمایا پہلیاں قوماں اس لئی تباہ ہو گئیاں انہوں نے تقدیر دیاں مسئلیاں دی اندر بحث کی تھی میں تو انہوں اللہ دی قسم دے کے کہنا تقدیر دے مسئلیاں دی اندر بحث نہ کرنا یہ کوئی زبان بحثہ کر دیئے
تے بحثاں دی وجہ تو ایمان ضائع ہو جاندے اسے زبان دے بڑے فساد نہیں انہاں دا صحیح استعمال کرنا چاہیے چنگی صحبت وچ بہنا چاہیے اسے دا اثر ہوندا ہے حضرت بہلول رضی اللہ تعالیٰ عنہ عام صوفی نہیں دور اول دے صوفیاء دے اندر بہت بڑا نام ہے ابتدائی دور اسلام دا اس دور دا دوسری صدی دا بزرگ ہے حضرت بہلول ایک دن قبرستان دے اندر نے تے ایک بزرگ آگے انہوں نے آگے کیا بہلول قبرستان دی زینت بنیا بیٹھے کی معاملہ ہے قبرستان ہی چاہ کے بہ گئے فرمان دیں میں ایسی قوم دے کول آ کے بیٹھا جڑے غیبت نہیں کر دے جڑے چگلی نہیں کر دے کسے دے عیب نہیں بیان کر دے جے میں نہ کلوٹ کے چلے بھی جاواں تے اے میرے متعلق اللہ نہیں کرن گے اے میرے متعلق گفتگو نہیں کرن گے آج معاشرے دی کی حالت ہے دوستی دوست دا دشمن ہے نال بہ کے کھان والے نال چلن والے کاروبار نال کرن والے معاشرے دے اندر اکٹھے نظر آن والے ایک دوسرے دی غیبت تو باز نہیں آندے ایک دوسرے نو نیچا دکھان دیاں کوششاں رشتہ داریاں دے اندر بہت زیادہ فساد غلط گفتگو غلط ماحول دی وجہ تو یہ مختصر جہی زندگی ہے اپنی زبان دا صحیح استعمال کر لو اس زبان دا اگر صحیح استعمال ہو گیا یہ دا اثر پورے وجود دے اوپر ہوئے گا اگر پورے وجود تے جدوں اثر ہو جائے گا اخلاق بہتر ہو جائے گا ورنہ پتہ کوئی نہیں زندگی کس موڑ تے اخیر ہو جائے اے ویلا مڑ نہیں آنا اے ویلا مڑ نہیں آنا نہ سنگتاں پیاریاں لالو مدینے والے آقا نال یاریاں پڑھ لو ذرا نال مل کے لالو مدینے والے آقا نال گلاں تا بے شمار نے غیبت دے متعلق بھی جڑیاں کیتیاں جا سکدیاں لیکن سردیاں دے دن چھوٹے ہوندے زیادہ طوالت مناسب نہیں ذرا پڑھو مل کے لالو مدینے والے آقا نال یاریاں اے ویلا مڑ نہیں آنا نہ سنگتاں لالو مدینے والے آقا نال یاریاں چنگے تو عمل کماویں چنگیاں نو کول بٹھاویں چنگے تو عمل کماویں چنگیاں نو کول بٹھاویں مالک نے پوچھنا کیویں مالک نے پوچھنا کیویں عمراں گزاریاں اے زندگی اللہ دی عطا ہے دتی رب نے زبان اللہ دی عطا ہے حساب بھی تاؤنا ہے اسی مسلمان رب رسول دیاں گلاں تے ایمان ہے تے گلاں اے نے کہ مالک نے پوچھنا کیویں عمراں گزاریاں اے ویلا مڑ نہیں آنا نہ سنگتاں اس جہان دے تعلقات دے متعلق نیازی صاحب کہندے ایتھے دا کوڑ یارانا ایتھے دا دیس بیگانا سردیاں دیاں راتاں بڑیاں لمیاں نیند نہیں آندی اس لئی میں فلاں بیٹھ کے 2 گھنٹے کڑدا اوتھے کی ہوندا یا غیبت یا چگلی یا جھوٹ یا اوتھے ایسی فحاشا گفتگو ہوندی ہے جڑی عملاں نو ضائع کر دے گی کوئی نہ کوئی سیاست یا دنیا دی نانا گھر رہے جلدی سو تے صبح جلدی اٹھ آج کل دیاں صبحتاں تو بچ جاؤ اے ایمان ضائع کر دین گیاں اے کیڑے تعلقات نے تعلق تک نال طریقے نال رکھنا چاہیے کاروبار دا رزق حلال دا رشتہ داری دے اے تعلقات پھب دین رات کے تک بہ کے گپا مار دے رہنا کوئی دنائی نہیں اے سنت طریقہ نہیں حضور عشاء دی نماز پڑھ کے جلدی لیٹیا کر دے دن عشاء دی نماز پڑھ کے جلدی لیٹ روئی سونتا صحیح ویکھی اللہ تینو سنت دے مطابق جدوں سویں گا تہجد دی توفیق بھی عطا کر دے گا
کہہ لو سبحان اللہ۔ ایتھے دے تعلقات کیڑے، ایتھے دا کوڑ یارانا، ایتھے دا دیش بیگانا، جانا دے سپنے لو، جانا دے سپنے لو، کر کچھ تیاریاں یہ ویلا مڑ نہیں آنا، نہ سنگتا